اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن اعجم والحبیب الذی ترجى شفاعته لکل حول من اللہ والمتہمی یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الاممی سید و سرور محمد نور جان مہتر و بہتر شفیع مجرمان مہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضیٰ قرۃ العین غلام مرتضیٰ خواجہ نور محمد باصفا۔ قابل احترام برادران اسلام، حاضرین و سامعین اور یاران طریقت، مشائخ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ مرتضیہ نند وچوں حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمۃ اللہ علیہ، آپ انہوں دا ذکر سن چکے اور اگے شجرہ مبارک جنہوں نے زبانی یاد ہے، یقیناً انہوں نے پتہ ہے اگے کیڑی ہستی دا ذکر آ رہا ہے۔ حضرت شاہ کلالہ خواجہ پیر بہاؤالدین ولی ہے عطار مقرب خاصہ، ہے عطار مقرب خاصہ چرخی کامل پیر اعظم۔ پہلے مصرے دے وچ بھی دو ہستیاں دا ذکر ہے، حضرت شاہ امیر کلال رضی اللہ تعالیٰ اور حضرت خواجہ بہاؤالدین نقشبند رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دوہاں دا ذکر ہے۔ اور دوسرے مصرے دے اندر سید عبدالستار شاہ صاحب نے جنہاں دو ہستیاں دا ذکر کیتا ہے، انہیں ہے عطار مقرب خاصہ چرخی کامل پیر اعظم، حضرت خواجہ علاؤالدین عطار اور حضرت خواجہ محمد یعقوب چرخی رحمۃ اللہ علیہ، نہ دو ہستیاں دا ذکر ہے۔ تو آج بیان ہوئے گا انشاءاللہ العزیز جس ہستی دا انہاں دا نام ہے حضرت خواجہ علاؤالدین عطار رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمۃ اللہ علیہ دے آپ خلیفہ نے، حضرت خواجہ بہاؤالدین نقشبند نے پتر بھی بنا لیا۔ تو کیویں بنایا وہ تفصیل دس گیا انشاءاللہ۔ آپ دی پیدائش جیڑی اے ازبکستان دے اندر ہے، جڑے علاقے پہلے روس دے انڈر سن، پھر الگ ہوئے، علیحدہ ریاستاں بن گئیاں۔ ازبکستان خوارزم تو کوئی 411 کلومیٹر دے فاصلے تے، انہاں دے درمیان اے ڈسٹینس 400 تو 30 کلومیٹر ہے۔ پیدائش آپ دی خوارزم شہر دی ہے، لیکن بچپن تو ہی طبیعت درویشی مائل اور فقر مائل طبیعت، یہ بندے دے اندر جیڑی کوالٹیز نے، عقل کنی کوئے، حیا کنا کوئے، شرم و حیا، عقل و دانش، صبر، رحم دا جذبہ، فقر، درویشی، یہ جڑیاں خوبیاں نے بندے دے اندر، اے اللہ پاک ایوں دی بڑی ہے، ایوں دی تقسیم ہے۔ صبر نصیب ہو جاوے، قناعت نصیب ہو جاوے، تے کسے دیہڑی دار مزدور دے پتر نو نصیب ہو جائے، تے جے صبر قناعت نہ نصیب ہوئے تے بادشاہ دے پتر نو بھی نہ ہوئے۔ وہ بندے سمجھتے ہیں کہ ایک کروڑا ارباں دے وچ اندا ابا رہندا ہے تے منڈا رجیا ہوئے گا، تے او بعد پتہ لگتا بھی اندی بھوک بھی کروڑا ارباں والی سی، خرباں والی بھوک ہی ہے۔
یہ ہزاراں لکھاں نال رجن والا بیلی نہیں ہے. یہ اگر قناعت نصیب ہو جاوے، قناعت دا مطلب ہے قاف نون الف عین تے قناعت کہندے نے جنہ اللہ نے دے چھڑیا ہے اندے تے راضی تے خوش رہنا، اینو قناعت کہندے نے. یہ اللہ پاک دی تقسیم ہے، ون ڈے جنی کسی نو دے دے ٹھیک. باقی یہ چیزاں جڑیاں نے انہاں دا تعلق صحبت نال بھی ہے، ماحول نال بھی ہے. ایک بندے نو ماحول ہی ساری عمر پھڑ لو والا ملیا ہے، او بھی لٹ لو، او بھی کھا جو، اے بھی کھا جو. وہ جیڑی کوئی رہندی ہوندی وہ بھی لگی جاندی قناعت. صبر اور تحمل جیڑا کوئی رہندا ہوندا وہ بھی لگا جاندا ہے. کچھ ہوندے نے جنہاں نو نصیب، جنہوں ونڈی کہہ رہا میں پنجابی ونڈی اور نصیب دے وچ تے تھوڑا ہوندا ہے، ماحول ایسا مل جاندا ہے انہاں نو کہ وہ تھوڑا بھی انہاں دے واسطے کافی ہو جاندا ہے، وادو ہے، بڑی سونی زندگی اندے نال گزار لیندے نے. اس واسطے جو اللہ پاک نے عطا کر دیتا سبحان اللہ بڑی سونی گل ہے. بندے نو ماحول بھی چنگا تے سونا تے ستھرا رکھنا چاہیے. دیہڑی گزرتی ہے جڑا کروڑاں وچ اوندی بھی گزرتی ہے پئی تے جن سویرے تھوڑا بہت سکون نال کھا لیا ہے شام نو اوندی بھی گزر ہی گئی ہے. تے جندی ہے گزر جانی ہے زندگی. ایک پل ہو کے 100 سال گزر جاتی ہے، دوش پہ کملی ہو یا شال گزر جاتی ہے، گر امیروں کی با اقبال گزر جاتی ہے، تو کسی نے آکھیا ہم فقیروں کی بہرحال گزر جاتی ہے. یہ بھی گزر ہی نہیں، یہ تو گزر ہی جانا ہے. لیکن جنہ کو ہوئے بندہ اندر راضی رہے، خوش رہے. اور یہ ویکھے کہ سبحان اللہ ویکھو جی سویرے سکون نال کھا لیے، عزت دی کھا لیے گھر بہ کے، کیا بات ہوگی جناب. سارا دن ایسے سکون ہے جی لگا پھرے، کدی 2 رکعت وضو کر کے بھی پڑھ لے، یا اللہ عزت دی دے دیتی ہوں، بڑا میں تیرے تے بڑا راضی ہوں. راضی ہونے والی تو گل ہی. بندے کہندے نے پیچھا نو جے کسی نو سائیکل لبھی ہے نا، سائیکل تے وہ آندا موٹر سائیکل بھی بڑی چنگی شے ہے، اے ہوے تے کمال ہو جائے. جنوں موٹر سائیکل لب گئی وہ موٹر سائیکل تو بھی آندا یار مچھر پیندا بڑی مصیبت بنی تے کٹا مٹی پھکدے جان کے. تے کار ہوے نا آہا ہا کیا کہنے جناب. انہوں جدوں کار لب جاندی ہے وہ پھر اگاں ویکھن لگ پیندا بھی کار ہونی چاہیے جدا بٹن ہے نپے شیشے اتنا چڑھ جان تھلے آ جان. جس لیے وہ لب گئی تو پھر آندا نہیں وڈے ٹائراں والی جڑی ہے نا پراڈو وہ ہوے نا تے پھر ٹھیک ہے. کھلون والی گل ہے تے کھلو بندہ نہیں سکتا کتے، کھلونا آپ ہی ہے، آپ ہی اپنے آپ کو کھلارنا ہے جتھے بھی کھلار لوے، جتھے بھی کھلار لوے اپنے آپ کو آپ ہی کھلارنا. تے جی اگر ٹریا جائے گا تو پھر کھلون والی گل ہے نہیں ہے. حضرت خواجہ علاؤالدین اتار آپ نو نا قدرتی طور تے پیدائشی طور تے فقر درویشی گنا وادو ملیا سی اللہ پاک والوں. تے وہ گھر دا جنہ پراپرٹی جائیداد ونڈی ونڈی پئی نا تے آپ فرماندے نے یار تسی ونڈ لو میں چلیا واں، آپ ہی ونڈ لو. وہ ہر شے ہی چھڈ دیتی، چھڈ ہی دیتی ہر شے چھڈ کے تے آپ بخارا آ گئے. عمر سی تعلیم حاصل کرن دی، مدرسہ آ کے داخلہ لے لیا تے پڑھنا شروع کر دیتا. سادہ جا لباس، 1-2 سوٹ ہوئی بس، ایک دھو لینا ایک پا لینا. استری استری والا تو رولا ہی کوئی نہیں سی ہوندا. اج کل تو پاجی ماڑی جی استری ٹوٹی ہوے تے گھر جان کٹ چھڑ دینے بندے. یہ ایسا کیوں ہوا؟ پہلے یہ کوئی چکر نہیں سن ہوتے. ایک سوٹ دھوتا وہی پایا تے دوسرا دھو کے سکا کے رکھ لیا، بس گل ختم. کتاباں کول نے، طالب علم دین درویشی والا ماحول ہے. مدرسے بہ کے نا مطالعہ کرتے ہیں پہ، کتاباں کے رکھیاں نے تے قدرتی اسی مدرسہ دے اندر حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ دا گزر ہو گیا. آپ مدرسہ آئے تے ویکھیا طالب علماں دا ویکھا میں مدرسہ جانا، طالب علماں نو ویکھنا، کسے دا پتہ کرنا بھی ہے بہتا غریب ہے تو تھوڑا جا تعاون چا کرنا، مدرسے دے حالات دا جائزہ لینا، کدی جا کے مدرسے والے نال تعاون کر ہونا کہ آج کل کی حالات چل رہے ہیں جی اینے کو چل رہے ہیں، اچھا چلو ٹھیک ہے ساڈا بھی حصہ پا لیا جی. ایک خوش بختاں دی بات ہوندی ہے، خوش نصیبی دی بات ہے. اللہ رسول دے پرونے دین پڑھن واسطے آئے ہون تے انہاں پرونیاں دی کسے نو فکر ہوے، او مقدرہ والا بندہ ہے. اس فکر دا پتہ قیامت والے دن لگے گا. میں ان دے بارے کوئی گل نہیں کر سکتا.
قیامت نو پتہ لگے گا کہ اللہ پاک اور تواڈے گھر کو پرونا آ جائے، کوئی مہمان آ جائے تواڈے گھر تے کوئی بندہ جناب تانوں 4 گڑویاں دودھ پھڑا دے کہ یار پرونے سویرے میں ویکھے سن تے اے لے پھڑ میری طرفوں چاہ پیا دی، دسو پیارا لگے گا کہ نہیں لگے گا؟ کیوں میرے والے پرونے آئے نے میرا دھیان کیتا ہے۔ بچی دا بیاہ ہوئے تو پہلے پنڈا چ ہوندا سی ہر گھر گڑوی گڑوی دودھ دے چھڑنا کرنا، ہن تے او محبتاں ہی ختم ہو گئیاں نا تے او سسٹم بھی ختم ہو گیا، ہن لوکی لیندے بھی کوئی نہیں گڑوی، سیدھے شادی حال۔ وہ تو کرونے دی مہربانی انہیں سمجھا دیتا بھی 30-40 بندیاں نال بھی بیاہ ہو جاتا ہے، انہیں سمجھا دیتا کہ 30-40 بندیاں نال سونا بیاہ ہو جاتا۔ میں کئی ایسے نکاح پڑھائے نے میں جناب 30-40 بندے تے اے بیٹھے نے تے عزت دے نال تے سارے ہی پہ آخر نہیں اینج ہونا چاہیے، میں کہ انج تے ہونا چاہیے۔ لاک ڈاؤن ختم ہویا تو لوگاں بھج کے پھر شادی حالاں نو 500 بندہ لے کے وڑ جانا ہے، تانوں یہ مت قائم رہی تے پھر فائدہ ہے نا۔ دودھ گڑوی دے چھڑنا کیوں؟ مہمان آئے نے جان جائیے پنڈ پورے گڑوی گڑوی دودھ دینا۔ تواڈے گھر کوئی پرونا آوے، کوئی بندہ پرونے دی عزت کر دے، تواڈے دل وچ پیار آئے گا کہ نہیں آئے گا؟ آئے گا نا۔ تے طالب علم جڑا قرآن تے حدیث پڑھنا آیا ہوئے یہ اللہ تے رسول دا پرونا ہوندا ہے۔ میں نہیں کہندا ہر عالم دین نے بات لکھی، انہاں کہا جڑے اللہ تے رسول دا دین پڑھنا آئے نہیں، اللہ رسول دے پرونے نے، ان دے مہمان نے، تے جڑا اللہ تے رسول دے گھر وچ اوندا دین پڑھنا آئے ان دے پرونیاں دا خیال کرے گا، اللہ ان دا خیال کرے گا کہ نہیں کرے گا؟ دسو تیار رکھے گا کہ نہیں رکھے گا؟ ان کوئی تھوڑ نہیں آوے گی انشاءاللہ۔ ہاں جی، حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ اتنے بڑی 600 سال پہلے دی گل پہ کرنا، میرے مرشد خواجہ نور محمد فناف رسول سرکار آپ فیصل آباد اپنے مرید حضرت سید حسین شاہ صاحب رحمت اللہ علیہ دے کول دورے واسطے تشریف لے گئے تے دوپہر دا کھانا جے پکنا سی، سرکار نے فرمایا بھی اسی ذرا نا ایک بازار جانا ہے ذرا تے فلاں تم ہی آ جا، بھی تم ہی آ جا، تم ہی آ جا۔ تو بازار کتھے؟ جھنگ بازار، سنی رضوی مسجد جامعہ رضویہ فیصل آباد سرکار تشریف لے گئے۔ محدث اعظم پاکستان مولانا سردار احمد رحمت اللہ علیہ آپ حدیث شریف دا سبق پڑھا رہے ہیں، خواجہ صاحب تشریف لگائے تے جا کے تے آپ پیچھے بہ گیا، جیڑا کہ طریقہ ہے کہ کلاس سے سبق ہو رہا ہے، کلاس دے بھائی سبق ہو رہا ہے تے جا کے السلام علیکم اے نہ کہو، چپ کر کے پیچھے جا کے بہ کے سبق سننا شروع کر دو، کلاس ختم ہوئے، سبق ختم ہوئے، کلاس باہر جاوے، پھر آکھو جی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آ مینوں کام میں اے بھی اصول طریقہ ساڈے تے جی اللہ مہربانی کرے ادھر مشکات شریف دا سبق جاری ہوندا، پورا پیک تے پہنچیا ہوندا ہے، ادھر بندے السلام علیکم میاں جی کی حال ہے؟ ہاں جی دسو، مینوں 2 دیگاں چاہیے۔ چنگا بھائی میں دیگاں لے کے بیٹھا تے انی بھی سینس نہیں بھی یہ گل پوچھنی ہے نہیں پوچھنی ہے، کندے متعلق ہے کندے نہیں، سبق جاری ہے۔ آ کے بوا کھڑکایا، او جی اتنے تواڈے کول ٹوئے کڈن والا ایک چوہا رمبا سی، وہ دے آ جے سن آ واہ بھائی وہی گل۔ ساڈے مرشد پاک خود عالم سن، فاضل سن، مناظر سن، علم دین دے وچ ایک اعلیٰ درجے دا مقام سی تے پتہ سی کہ علم پڑھن پڑھان والے دے کول جا کے بوی دا کیویں۔ مولانا سردار احمد صاحب سبق پڑھا رہے ہیں، سرکار آرام نال سائڈ تے پیچھے بیٹھ گئے، سبق ہویا مکمل، کلاس اٹھی تے مولانا بھی اٹھے تے سرکار بھی اٹھے، ایک دوسرے نو ملے، انہاں ویکھ لیا نا کہ کوئی بڑی عظیم ہستی ہے، انہاں دا آ کے بہنا ہی دسدا ہے پیا کہ انہاں نو حدیث دا اتنا احترام ہے۔ ملاقات ہوئی، آپ نے فرمایا کہ بس آئے ساں ذرا مدرسہ ویکھن تے سبق سنن واسطے آئے ساں تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے جی، بس جناب دیاں دعاواں دی ضرورت ہے۔ پتہ کوئی نہیں مولانا سردار احمد صاحب نو بھی یہ کون نے، تعارف نہیں، سرکار مدرسے گئے نے، جدو مولانا نے سبق پڑھا لیا نا، سرکار سلام دعا ہوئی تے مختصر ملاقات دے وچ اس وقت 100 روپیہ کڈیا سرکار نے، فرمایا اے ذرا ساڈی طرفوں بھی مدرسے دے وچ حصہ پا لینا۔ انہوں نے کہا جی ٹھیک ہے جزاک اللہ، رسید؟ فرمایا نہیں سانو رسید کی ضرورت نہیں، بس تسی پا لینا۔ لو جی السلام علیکم، سرکار چلے گیا۔ اتنے ایک طالب علم سی، سید حسین شاہ صاحب دا مرید سی، جانتا سی انہوں تے انہوں پتا سی بھی تو انہوں دے پیر نے۔ سرکار گیٹوں باہر نکلے تے انہیں آ کے دس دیتا، انہیں کہا استاد جی ایک قلعہ شریف والے مناظر اسلام حضرت خواجہ نور محمد فناف رسول نے، حضرت مولانا سردار احمد صاحب فرماندے نے میں بھی کہندا سا کہ کوئی ہستی بڑی عظیم ہے، پر نہ انہاں تعارف کرایا نہ میں پوچھا، چچکے چی رہے ہیں تے اس طرح کرو جلدی کرو پتہ کرو کتنے نے، تے انہاں نو ایک باری کہو کہ بلاؤ تسی انہاں نو پتہ کرو، میں آنا میں پیچھے پھر انہاں نو لے کے آنے خدمت کران گے۔ سرکار گیٹوں باہر ہوئے، پتہ ہی نہیں لگا پھر حضور گیا کدھر۔
لیکن دس کی دیتا کہ سانو علم نال بھی پیار ہے تے علم والیاں نال بھی. خواجہ بہاؤالدین نقشبند تشریف لے جاندے تے جا کے مدرسہ چھوٹا موٹا کوئی نہ کوئی خیال کرنا تے طالب علم ویکھیا طالب علم ہے تے محو مطالعہ ہے کتاب اگے رکھی ہے خواجہ علاؤالدین اتار 9 عمری ہے تے آپ مطالعہ فرما رہے ہیں تے خواجہ بہاؤالدین نقشبند رحمۃ کولوں گزرے تے حضرت خواجہ علاؤالدین اتار اٹھ کے کھڑے ہو گئے احتراماً اٹھ کے کھڑے ہو گئے. خواجہ بہاؤالدین السلام علیکم جی. وعلیکم السلام رحمۃ اللہ وبرکاتہ. حضور تشریف لے آؤ ایتھے بیٹھ جاؤ. اپنے جڑے کوئی مسئلہ جانوا سی نا جلدی نال پیچھے ہو کے تے اون دے اوتے کیا جی ایتھے حضور تشریف رکھو. تے آپ نے جدوں ایک نظر ویکھیا نا فرمایا موتی بڑا قیمتی ہے. آپ اوتھے ہی بیٹھ گئے. خواجہ بہاؤالدین نقشبند رحمۃ اللہ تعالی علیہ اوتھے جلوہ فرما ہو گئے. پوچھا بیٹا کیڑا سبق پڑھ رہے ہو؟ دسیا جی. اچھا کیڑا علاقہ ہے جی؟ اے علاقہ ہے جی. ماشاء اللہ ماشاء اللہ. 2-4 گلاں دے وچ ہی اتنا کو پیار تے فرمایا لو بھی اسی ہن تیرے واسطے دعا کرنے. خواجہ بہاؤالدین نقشبند دعا کی تھی تے اٹھ کے آپ چلے گئے تے خواجہ علاؤالدین اتار لب دے پھرن کہ اے بزرگ انہاں دا آستانہ کتھے کنڈی پا دیتی پیار ہی انہاں کو دے دیتا. رائے ونڈ دے سن مولانا عبداللہ مرتضی رحمت اللہ علیہ. وہ کہندے نے میں حزب الاحناف پڑھدا سا تے ایک دوست سی میرے نال تے اساں دوویں جڑا ہے نا مصری شاہ جا رہے سن. تے کہندے نے ویکھیا لائناں تو لنگے تے میں آکھیا ایتھے دربار ہے. آ دوست نو کیا یار ذرا دعا مانگ کے پھر چلنے آگے. اسی جدو دروازے اندر گزرے دربار والے تے جانا سی سامنے 12 دری دے وچ ایک نورانی صورت نظر آئی. سرکار جلوہ فرما سن تے کہندے نے اسی اگے ہو کے سلام عرض کیتا تے فرمایا سلام کرنا آئے ہوئے جی. فرمایا کریو. اندر گئے دربار شریف تے سلام کر کے واپس آ کے پھر سرکار کو بیٹھ گئے. آپ نے کوئی پانی چائے جو بھی ایسی وہ منگوا کے پلایا. ایڈی محبت دے نال پوچھیا بیٹا کتنے پڑھ دیو؟ اے جی حزب الاحناف. فرمایا واہ واہ ماشاء اللہ ماشاء اللہ. بیٹا تیرے کیڑے سبق نے؟ بیٹا تیرے کیڑے سبق نے؟ انہاں کولوں تفصیلات جدو پوچھیاں نا مولانا عبداللہ فرماندے نے بڑے محبت دے من موہنے انداز دے وچ طالب علماں نو ڈیل کیتا سرکار نے. تے آپ نے فرمایا ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے بیٹا سبق اچھی طرح یاد کریا کرو سبق نو ٹائم دیو اور بہت خوشی ہوئی ہے. اللہ پاک استقامت دے اور توانو اور علم عطا فرماوے. تے اسی پھر کیا جی حضور اجازت ہے سانو؟ فرمایا ہاں اجازت ہے. تے ٹھہرو اپنی جیب چوں نا 5 روپے کڈ کے جی میں اس دور دی گل کر رہا جدوں روپیے دا کلو تو بہتا گھیو آ جاتا ہوندا سی دیسی. تے یہ سمجھو کہ اس دور دے وچ 5-5 ہزار دا ایک نوٹ طالب علم نو دتا جائے کہ لو بیٹا اے تسی کوئی کتاباں لے لیا جے کوئی چیز لے لیا. 2 آنے دی تو بڑی ساری کتاب آ جاندی سی. اجے بھی کتاباں تے لکھیا قیمت 2 آنے لکھیا کتاب. اج جڑی کتاب جڑی ہے نا جی اج جنہ دی قیمت 1200-1500 روپیہ ہے اوڈے سائز دی کتاب ادوں دی ویکھو تے لکھیا ہوندا قیمت 2 آنے. 2 آنے دی کتاب آ جاندی سی. 5-5 روپیے اساں ویکھے نا تے سانو سمجھ نہ آوے بھئی یہ 5 روپے جڑے ملے نے سانو یہ کس حساب سے مل گیا نے؟ صرف ساڈے طالب علم ہونے دی وجہ تو سرکار نے 5-5 روپے نال فرمایا دے. انہاں کہ اسی اسلام دا لے کے باہر لینا تے آ گئے تے جدو لائناں تے آئے تے پھر آ کے پھر کھلو گئے. ایک دوجے نال اتنے گلاں کرن لگ پئے یار گل سن وہ پیر صاحب نو تے نظرانہ اساں دینا سی تے پیر صاحب نے سانو اینا کو دے چھڑیا نظرانہ کمال ہے. پورے 5 روپیے پھر جیبوں کڈ کے انہاں نو ویکھیے پھر جیب چ پائیے. انہاں کہا بھی ایڈا کو دل نو ساڈے نا پیر صاحب دی محبت اور پیار اور علم دوستی طلباء علم دین نال پیار اینا کو چنگا لگا. اساں دو صلاح کیتی بھی انج کریے اگے بعد چلاں گے پہلوں جا کے سرکار دے بیعت ہو جائیے. یار ایڈا سونا پیر تے ایڈا علم دوست پیر علم نال پیار طالب علماں نال اینا پیار کرنے والا پیر انہاں دے ہاتھ وچ ہاتھ رکھ کے بیعت ہی ہو جانا چاہیے. تے کہندے نے جدوں اسی آئے نا واپس تے آ کے بیٹھے تے سرکار دے رخ انور تے مسکراہٹ آ گئی.
آپ نے ویکھ لیا بھی بیلی آ گیا نے، فرمایا کیویں آئے جے، کیویں آئے جے؟ تو یقیناً کہندے ہون گے تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں سونیا مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی۔ سونے ساڑے دل نو کنڈی پا لئی جے، حاضر ہو گیا، ہاتھ بھی پھڑ لو، پکا ہی پھڑ لو، جڑا تھڑکے نہیں کدی قدم تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، نالے حج اکبری نالے عید ہو گئی۔ رندوں کے لیے میں خالق کی ہر رسم عبادت ہوتی ہے، دل بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے۔ سامنے بیرے ویکھی جاندے نے، فرمایا لیاؤ ہاتھ پھر توانو بیدی کر لینے۔ حضرت مولانا عبداللہ کہندے نے سرکار دے ہاتھ وچ ہاتھ دیتا، اے فیض اجے تک بھی جاری ہے، جدو خیال آؤندا ہے اس بات دا اکھاں دے وچوں آنسو جاری ہو جائے۔ تھک کے اداواں میں مرید ہو گئی۔ حضرت وارو دسی ایک اور علم دوست پیر دی گل، علم دوست مرشد دی گل دسی ہے۔ میرے شیخ طریقت حضور قبلہ میاں نذیر احمد مرتضی رحمت اللہ علیہ فرماندے نے سرکار میں نے سبق پڑھایا، مولانا جامی رحمت اللہ علیہ دی کتاب زلیخا آخری سبق پڑھیا 12 دری دا جڑا کونا درباشی والی سائٹ تے، فرمایا اتھے بیٹھے ہیں تے اینج جدو آخری سبق حضور نے پڑھایا ہے نا تے آپ نے کتاب اینج ٹھپ کے اینج میرے ہاتھے جو پڑھا دی تھی، فرمایا اے لے جا نیک بختہ اللہ تیرے نصیب کرے۔ یہ ہو جا پیر اے جڑے علم دے بوٹے پودے لگے نے سارا انہاں دا ہی فیضان ہے۔ مدرسہ بن گیا، طالب علم پڑھن پہ جامعہ مرتضیہ دے نام تے ادارہ قائم ہو گیا، مرشدہ دے نام تے طالب علم پڑھن پہ گردانہ یاد کرن سبق ہو رہے نے۔ حضرت صاحب میں نے شام نو نہ بلایا تے فرماندے نے آج ایک پیر بھائی ملیا میرا، میں کہا جی کون؟ اے فخر دین ہے۔ میں کہا پھر اے فخر دین نے میں نے آکھیا آج نذیر احمد میں آج تو ویکھ کے آیا پڑھتے پڑھتے پیسن بچے آئے او جڑی مار پئی ہے نا ان دا نتیجہ اج باہر نکل آیا ہے۔ تے حضرت صاحب بڑے ہی خوش فرماندے نے او جڑی تینوں حضرت سرکار کو سبق تو مار پیندی ہوندی سی نا اج ان دا نتیجہ باہر آ گیا ہی۔ ایتھے ادارے دا قائم ہو جانا اور 100 150 200 250 300 طالب علم دا انج پڑھنا اور 3 ٹائم دا ماشاءاللہ سرکار دا لنگر جاری ہے، اور اساتذہ 15 16 اساتذہ پڑھا رہے ہیں، سارا نظام ہے۔ کئی دفعہ میں بھی غور کرنا ہے کیویں چلدا ہے، مینوں آپ نہیں سمجھ آؤندی کیویں چلدا ہے پیا، یہ چلان والے ہی چلا رہے ہیں۔ ہاں جی انہاں دی یہ سرپرستی شامل حال ہے اور انشاءاللہ شامل حال رہ گی ہے، جو انہاں دا اپنا نظام ہے، اپنا ہی ادارہ ہے، آپ ہی چلا رہے ہیں۔ حضرت صاحب فرماندے نے میں مطالعہ کرنا وا پیا، وڈی بیٹھک سرکار دی تے چھوٹی دو نالوں نال بیٹھکاں، جڑی چڑھ دے پاسے چھوٹی بیٹھک ہے نا، فرماندے نے میں منجی تے بیٹھ کے سرہانا کے رکھیا، مشکات شریف کھولی تے میں مطالعہ پہ کرنا حدیث شریف دی کتاب دا۔ سرکار اندروں باہر نکلے گی تے وضو فرمان واسطے جانا سی
تے ادھروں چھوٹے دروازے دے وچوں نکل کے نا تے آپ نے ادھر نو جانا سی تے جدوں آئے تے ویکھیا میں اگے کتاب رکھی مطالعہ پہ کرنا تے سرکار اسی ہی منجی دے نال ہی میرے بہ گیا تے فرماندے نے میرے لوں کنڈے کھڑے ہو گئے. میں کہ ہن خیر کی ہوئے؟ بڑی عجیب بات ہوئی نا کہ اتھے ہی سرکار بہ گیا. فرماندے نے بہ گئے نا نال ہی تے ایਂ اتوں دی مبارک بازو لے کے مینوں کلاوے چ لے کے نا تے پیار کیتا تھپکی دتی تے نال فرمایا شاباش انج مطالعہ کریا کر. اے ہوئی نا گل دل جو پیار سی نا دین والیاں نال، دین والیاں نال اونوں پیار ہوے گا جن دے دل وچ دین دا پیار ہوے گا. تے جے دل دے وچ مجھاں تے گاواں تے وپار تے کاروبار تے دنیا تے ہر شے تے نہ قرآن تے نہ حدیث کوئی نصیب ہی نہ ہوے تے پھر اون دے دل وچ دین والیاں دا بھی کدی پیار نہیں آ سکدا. ہاں جی حضرت سید امیر کلال آپ گزر رہے سن تے طلباء علم طریقت دے طلباء نال سن آپ اور آپ جا رہے ہیں. ایک بندہ نا زمیندار کاروبار ہوندا ذرا واہ واہ پیک تے گوڈی شوڈی پودیاں نوں تے سبزیاں نوں تے باغاں نوں تے کیا کمال تے بڑی ہوندی اتنی پرواز. تے آپ کولوں لنگے نا تے اون دے ایک نا کوئی بیلی سی کول بیٹھا انہیں پوچھا انہیں آکھیا آ کون لگے جاندے نے تے وہ زمیندار آندا ہے ویلے ہی کھان پین والے بیلی لگے پھردے نے نہ کوئی کرنا نہ کراونا نہ گل نہ کوئی بات ویلے لگے پھردے نے. آپ نے گل سن لئی تے اپنے درویشاں نے فرمایا بھائی دوستو کسے دے بارے بدگمانی نہیں کرنی چاہیے. ہر بندے دی اپنی اپنی ڈیوٹی ہے، کسے دی کوئی ڈیوٹی ہے کسے دی کوئی. اسی بھی جڑی لگی وہ نبھانے آپ ہے تے بھائی غلط گل نہیں کرنی چاہیے. اینی گل آپ نے جدو کیتی نا تے نال ہی تھوڑا جا فرمایا نتیجہ پیڑا بھی ہو سکتا ہے. درویشاں آکھیا بھی پتہ نہیں کی گل کی بنی ہے کی ہویا. کسے کسے نو وچوں سمجھ آ گئی بھی ہے جڑی ادھروں اے نے آواز لائی ہے نا تے آپ کو طبیعت مبارک میں جلال آ گیا. شام نو ہی اتنے پتہ لگ گیا کہ اندر گردے چ پیچھے کوئی درد شروع ہو گئی تو قابو نہیں پی آندی تے بھجا آندا تے پیر صاحب آئے سن کہ انہوں کو پانی دم کر کے دیو. بندے ہوندے جناب پانی دم کراؤن آ گئے. آپ نے فرمایا ہاں بھائی کی ہوا ہے جی درد بڑی چھٹی تے یہ تے وہ جی پانی دم کر دیو. تے آپ نے پانی پراں کر کے نہ فرمایا بس جڑا تیر چلنا سی وہ چل گیا ہے. سویر نو دا جنازہ باہر آ گیا سی. درویشاں دے کولوں نفرت کرن والا تو کسے دے جسم دا جنازہ نکلیا پھردا ہے، کسے دی روح دا جنازہ نکلیا پھردا ہے. ہاں جی کسے نو اس دنیا تے پتہ لگدا ہے پیا، کسے نو اگلے جہان لگ جائے گا پتہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اغدو عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن الخامسہ فتہلک. کریم آقا علیہ السلام نے فرمایا اے میرے امتی یا تو عالم دین بن، جے اینا ٹائم نہیں ہوئے گا تے طالب علم بن جا، جے اینا بھی نہیں ہوئے گا مستمعن تے پھر بہ کے انہاں دیاں گلاں سنیا کر. تے جے تیرے کول گلاں سنن دا بھی ٹائم نہیں تے او محبن یا پھر انہاں نال پیار ہی کر چھڑیا کر طالب علماں نال. فرمایا ولا تکن الخامسہ فتہلک تے پنجویں ٹوب نہ بن جائی نہیں تے اٹھ جائے گا برباد ہو جائے گا. وہ پنجویں شے کیڑی ہے؟ پنجویں شے نہ بن جائی. پنجویں دا اسی والے پتہ لگ گیا بھی وہ پنجویں کیڑی ہے. وہی وہ جڑا بیٹھا سی وہ بیلی زمیندار تے کاشتکار جی نے لنگ دے درویشاں نو گل کیتی سی وہ پنجویں شے او وے. فرمایا فتہلک نہیں تے اٹھ جائے گا برباد ہو جائے گا. کریم آقا علیہ السلام نے فرمایا تباہ ہو جائے گا ہلاک ہو جائے گا. میں آکھیا بھی چلو ویکھیے شروحات نو احادیث تو نا شروحات نو سرچ کیتا تے میں کیا پتہ کریے پنجویں شے کیڑی ہے. تو پنجویں شے محدثین نے فرمایا اوہی ہے جڑی بندی ہے ان تبغض العلم والعلماء واہل العلم. علم اور علم والیاں دے نال بغض، حضور نے فرمایا انہاں کول نفرت نہ کری، انہاں نال بغض نہ رکھی ورنہ ہلاک ہو جائیں گا. تو سرکار فرمایا یا توجہ ہے بے ہن ایک گل لگیاں کرن. فرمایا یا تو بن عالم تے جے نہیں اینا ٹائم تے پھر بن جا طالب علم تے جے اینا بھی ٹائم نہیں ہو تے پھر بن جا انہاں دیا مستمعن ان کی باتیں سننے والا. ان کی اچھا ہوں عالم دین بیٹھا ہوئے تے کئی دفعہ حیرت ہوندی ہے علماء بیٹھے ہیں وچوں کوئی بندہ اٹھ کے تے بولی جائے گا چپ ہی نہیں کرتا. پر تینوں اللہ دے رسول فرماندے نے جتھے علم والے بیٹھے ہون اوتھے انہاں دیاں گلاں سنا کر اپنیاں نہ سنایا کر. لیکن کیتی جان گے
کوئی عالم دین گل کرے نہیں نہیں، اچھا پھر لطف دی بات ہے دین دا پتہ ہی نہیں ہوتا تے دین چ ٹانگ اڑا کے بہ جان گے. علم دے کنے معنی نے پتہ ہی کوئی نہیں، علم دے کنے معانی نے پتہ ہی کوئی نہیں، لوگاں بھی مانا کی پتہ ہی کوئی نہیں. گل کرن گے جی صحابہ کرام دے دور دی ہے، گل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دی ہے، گل اتھوں ہے مسئلہ ثابت ہویا. وہ گل تا تو سن لئی پر اتھوں ثابت ہویا کیڑا ثابت ہویا تینوں کی پتہ ہوئے. انہاں نوں پوچھ جنہاں نے 10-10 12-12 سال چٹائیاں تے بہ کے تے اساتذہ دے سامنے زانو تلمذ طے کر کے علم پڑھیا، انہاں نوں پوچھ. جے تو کوئی چیز پوچھنا چاہنا ہے تو انہاں نوں ریکویسٹ کر کہ تسی دسو جناب ایس گل دا کی مطلب ہے. او پھر اگر انہوں ریسرچ ہوئے گی فوری دسے گا، نہیں ہوئے گی تو کر کے دسے گا، کیونکہ 10-10 سال پڑھن تو بعد اور پڑھان تو بعد انہوں نے اللہ پاک انی استطاعت اور کوالٹی عطا فرما دیندہ ہے کہ جڑے مسئلے دی نہ ریسرچ ہوئے جا کے چھاٹے میں تحقیق کر کے لب کے نچوڑ تو آڑے گے رکھ دیں گے. پر انہاں دا پتہ ہوئے حضور نے فرمایا مستمیان انہاں دیا سنیا کر سنایا نہ کر. انہاں میرے مرشد کریم کتاب ختم کی تھی مشکات المصابی، شروع کرنی سی مشکات شریف. فن دی اینیاں کوئی کتاباں سرکار نے پڑھائی تھیاں ضروری، تو ہون سرکار نے فرمایا نذیر احمد ان تینوں حدیث شریف دی کتاب مشکات شریف شروع کرانی. ٹھیک ہے حضور. تے فرمایا مشکات شریف تے ایک کوئی نسخہ ہے تے دوسرا نسخہ چلو لے آنے تیرے واسطے. چلو بھائی عبدالرحیم چل بھائی، حضرت صاحب نے بھی نال لے لیا بابا جی عبدالرحیم اور جڑے کو احباب سے نال 2-3 آؤ جی. تے لوہاری دروازہ لنگ دیا نال ہی سجے پاسے کتاباں دی بہت بڑی ایک دکان سی. انہی لوہاری دروازہ لنگ دے اندر بازار وچ سجے پاسے کتاباں دی بہت بڑی دکان سی. سرکار خود تشریف لے آئے، یہ فرمایا مشکات شریف لے آؤ بھائی. انہوں نے مشکات شریف دے 1-2 نسخے کٹ کے اگے رکھ دیتے. آپ نے ویکھیا ایندا حاشیہ کیویں دا ہے، ایندا پیپر کیویں دا ہے، چھاپا کیویں دا ہے، ہر چیز سرکار نے خود چیک کر کے تے پھر اپنی جیب چوں پیسے دے کے تے کتاب میاں نذیر احمد صاحب نو طالب علم دین نو اے لے بھائی نذیر احمد تے ہون تینوں اسی اس کتاب تو پڑھاواں گے. استاذ یہ وہی ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک دور وچ سی طریقہ کہ دین والوں دا طریقہ ادوں تو لگ کے ہن تک یہی چلدا آ رہا ہے کہ طالب علم دی رہائش بھی استاد دے ذمہ، کھانا بھی استاد دے ذمہ تے کتاباں بھی طالب علم دیاں، سارا کچھ استاد دے ذمہ. چلو جی. تے استاد بھی شکر کر دینے اللہ پاک دا کہ یہ ڈیوٹی لگی ہے اور نبھ رہی ہے. سرکار نے کتاب بھی لے کے دیتی تے پھر مشکات شریف ساری حضور نے پڑھائی بھی تے نال دعاواں نال بھی نوازیا تے رونق لگ گئی. ایک دن آپ نے فرمایا نذیر احمد پڑھ لے سبق چنگی طرح یاد کریا کر، چل کدی ساڈی سوال نہیں بیان کیتا کریں گا. پھر تساں ویکھیا کہ حضرت قبلہ صاحب جس وقت سرکار دی گل سنا دے سن تے کر کمال دیندے سن. ایک گل نو اگر انہوں نے 40 باری بھی سنایا ہے نا تے ہر دفعہ اوویں ہی سنایا ہے جویں پہلی باری سنایا ہے، 30ویں باری بھی اوویں ہی سنایا تے 40ویں باری بھی اوویں ہی سنایا ہے. میں اوندا نچوڑ کڈیا ہے کہ جیڑا بندہ جینون گل سنا دا ہے نا اودے کولوں جدوں بھی سنو اوہی ہوئی ملے گی تے نان جینون جڑی ہوے نا او ایتھے کوئی تے اوتھے کوئی ہوندی ہے گل. لو جناب حضرت خواجہ علاء الدین عطار رضی اللہ تعالیٰ عنہ حضرت خواجہ بہاؤالدین دے پیچھے پیچھے نے آ کے بڑے ادب دے نال خانقاہ دے وچ بیٹھ گئے، سلام عرض کیتا تے بہ گئے. بیٹھے نے ذکر دی محفل ہے، حضرت علاء الدین عطار بیٹھے نے. یہ نوجوان لڑکا ہے، داڑھی شریف اگ دیے پئی، آ کے جناب جی بہ رہندے نے، آپ دی زیارت کرتے رہندے نے. حضرت خواجہ بہاؤالدین نقشبند ویکھیا، رخ انور تے مسکراہٹ، پھر جناب انہاں دی آمد و رفت، پھر برخورداری، زیادہ ٹائم دینا شروع کر دیتا. پھر بایت کر لئی، بایت کرن تو بعد جناب جی طریقت دی اسباق لینے شروع کر دیتے، پھر ذکر شروع کر دیتا. پھر انہاں کو قرب نصیب ہو گیا. آپ نے فرمایا ایک دن بچیا تیرے بارے اساں ایک فیصلہ کر لیا ہے، حضور حکم ہوئے فرمایا اساں تینوں پتر بناؤن لگے ہیں.
خواجہ بہاؤدین نقشبند جنہاں دے نام تو سلسلہ نقشبندیہ چلتا ہے، بڑیاں بڑیاں حکومتاں ہوئیاں تے بادشاہاں دے نام آئے تے گئے، جیڑی حکومت دی میں پہ گل کرنا ہر آن والے دور دے وچ کوئی نہ کوئی سلسلہ نقشبندیہ وچ اضافہ ہی ہوتا ہے، اور خواجہ بہاؤدین نقشبند دا فیض پوری دنیا تے جاری ہو ساری ہے، ہزاراں خلفاء نے، لکھاں مرید نے، تے نظر علاؤالدین اتار تے ٹکی نہ کیا حضور خاموش نے فرمایا سا تینوں پتر بنا لیا ہے، ٹھیک ہے قبول ہے جی، تے گھردیاں نو بلایا، بلا کے تے فرمایا کہ میں اینو علاؤالدین نو اپنا بیٹا بنا کیا حضور ساڈے واسطے اس تو بڑی اور خوش نصیبی کیڑی ہو سکتی ہے کہ تسی بیٹا بنا لو، دامادی دی نسبت طے ہوگی، بیٹی دا رشتہ بھی دے دیتا، رشتہ دین تو بعد پھر زیادہ توجہ ہو گئی سامنے بٹھان کرنا، اور بٹھا کے محفل دے وچ خصوصی توجہ رکھنا آپ دے، ایک خاص مرید نے پوچھا کہ حضور علاؤالدین دے اوپر بڑی آپ دی نظر رہندی ہے، آپ نے ارشاد فرمایا اے عمر دے اس حصے وچ ان دے نفس دا جڑا بیڑیا ہے او بڑی کوشش کر رہا انہوں گمراہ کرن دی، ساڑی کوشش ہے کہ وہ ان دا بیڑیا قریب نہ آ سکے اور یہ اپنی منزل مقصود تے جلد از جلد واصل ہو جاوے، پہنچ جاوے، چنانچہ بہت جلد حضرت خواجہ علاؤالدین اتار مقام قرب حاصل کر لیا، اور آپ دے مقام قرب منازل ساریاں طے کر لیاں، اور پھر اتھوں تک بات پہنچی کہ حضرت خواجہ بہاؤالدین نقشبند نے اپنے جڑے سالکین سن، طریقت دے سالکین، انہاں دی بہت بڑی جماعت نو خواجہ علاؤالدین اتار دے حوالے کر دیتا، اور اے منازل خواجہ علاؤالدین اتار اپنے شیخ خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ دی سرپرستی دے وچ سلوک دیاں منزلاں طے کراندے اپنی اپنی منازل تے پہنچا دے رہے۔ حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ دے وصال شریف تو پہلے آپ نے اپنے جانشین کو مکمل تیار کر لیا، مقام و مرتبے دا عالم ہے، ایک درس نظامی دے اندر ایک نام ہے، اور وہ نام بڑا اتھینٹک نام ہے، میر سید شریف جرجانی رحمت اللہ علیہ۔ درس نظامی پڑھن تے پڑھان والے وہ سمجھتے ہیں کہ میر سید شریف جرجانی دا کی مقام تے کی مرتبہ ہے، علم و فضل دے اندر، ظاہری علم دے اندر کنہ کو رتبہ تے مقام ہے، انہاں دیاں لکھیاں ہوئیاں کتاباں 600 سال تو لگ کے آج تک درس نظامی دے اندر پڑھائیاں جا رہی ہیں، اور میر سید شریف جرجانی آپ حضرت خواجہ علاؤالدین اتار دی صحبت وچ آئے، رہ بیعت کی تھی، اور آپ فرماندے نے کہ اگر میں خواجہ علاؤالدین اتار دی صحبت میں نصیب نہ ہوندی تے شاید میں اللہ تعالیٰ دی صحیح پہچان بھی نہ ہو سکتی، میں جڑی صحیح اپنے رب دی شناخت ہوئی اس مرد حق دی وجہ تو اتھے نا دو جماعتاں علماء دیاں آپس دے وچ نا جی مناظرہ تک گل پہنچ گئی، ایک جماعت گروہ یہ گل آکھے کہ اللہ تعالیٰ دا دیدار ممکن ہے، رویت باری تعالیٰ، ایک گروہ یہ آکھے کہ ممکن نہیں، دے چل سو چل دلائل دی اخیر ہوئی پئی دو پاسے، مناظرہ جی فیصلہ کون کرے گا؟ دو میں متفق ہو گیا کہ خواجہ علاؤالدین اتار انہاں کو فیصلہ لے چلنے اور جڑا فیصلہ کر دیں ٹھیک۔ وہ جناب اطلاع پہ جی حضور علماء ملنا چاہتے ہیں، فرمایا سو بسم اللہ آجو، آئے علماء دی خدمت کی تھی، پھر میں گل یاد آ جاندی ہے کی کرا، مفتی محمد حسین نعیمی رحمت اللہ علیہ جامعہ نعیمیہ دے بانی، ادو دال کرا چوک دے وچ ہوندا سی جامعہ نعیمیہ، تے 8 سال پڑھایا کلاس انہیں، تے جدو دورہ حدیث شریف دا آیا نا ٹائم تے دورہ کرا کے تے پھر جڑا ہوندا نا آخری سبق حدیث شریف دا بخاری شریف دا جڑا آخری سبق ہوندا ہے، آخری سبق پڑھان واسطے پورے ملک دے وچوں ٹاپ دا کوئی محدث لبیا جاتا ہے کہ انہوں نے بلایا جائے اور آخری سبق پڑھاؤ۔ مفتی محمد حسین نعیمی کہنے لگے آئے سرکار کو دربار شریف تے کہندے نے جی حضور اس طرح ہے کہ آپ تشریف لیاؤ تے آخری سبق ہے جڑا ساڈا وہ تسی پڑھا دو حدیث شریف دا۔ سرکار نے فرمایا مفتی صاحب بندہ نہ چیز دی رائے اے وے کہ
اگر کلاس ایتھے آ جاوے مینوں زیادہ خوشی ہوئے گی۔ انہاں کہا جی اسی اتوں نال ہی ہے ادھر آ جانے، یہ کیڑی گل ہے؟ ٹائم طے ہو گیا کہ ایس دن ایس ٹائم تے کلاس آئے گی تو تسی حدیث دا آخری سبق پڑھا دینا۔ جدو ٹائم آیا کلاس آئی، مفتی محمد حسین نعیمی رحمت اللہ علیہ فرما دے نے کہ اسی جدو گئے ہاں طالب علم بھی گئے، اسی اساتذہ بھی گئے، خواجہ صاحب نے سب تو پہلے جاندیاں دے سانو کھانا کھلایا، دسترخوان لگایا، کھانا کھلایا، تے طالب علماں دے تے استاداں دے ہاتھ سرکار نے آپ تو آئے۔ اسی آکھیے کہ جی سانو دیو، اسی تو آنے، فرمایا نہیں، یہ طالب علم نے، ہاں جی انہاں دے تو پیراں تھلے فرشتے بھی پر وچھا دے نے، یہ اللہ رسول دے مہمان میرے کول تشریف لے آئے نے، تے میری یہ بڑی سعادت ہے، میں آپ ہاتھوں آواں گا۔ وہ کہن اتنے بڑے عظیم سجادہ نشین تے طالب علماں دے انہوں نے ہاتھ آپ تو آگے تے ساڑھے دل جت بھی لے تے لٹ بھی لے، آجزی بھی ہونی ہے، انکساری بھی ہونی ہے۔ وہ جنہ پھال تاس کے لگا ہوئے نا کسے ٹانی نو، وہ ہونی ہے کر کے پوئے نہ لگی ہوندی ہے، ایویں گل ہے کہ نہیں؟ تے جنہوں بالکل کوئی نہیں ہوندہ سدھی انج کر کے اتانوں کھڑی ہوندی انج ٹکا کے جنہاں جی پتہ لگ جاندے نے شاید کوئی نہیں۔ اللہ اکبر۔ اور نا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، شاید میں انہوں دا ذکر تے ہو گیا، گل آئی ہوئے، ایک قبیلے دا سردار سی، تے وہ قبیلے دی گل ہوئی نا کوئی، وہ بیٹھے، فرمایا کیڑے قبیلے چوں ہیں؟ فلاں چوں۔ فرمایا ان دا سردار کون ہے؟ اے جی میں۔ فرمایا جے تو سردار ہوندا نا تے تو میں نہیں سی آکھنی، میرے تو سردار نہیں لگتا، تو کومل ہی بنیا پھرنا کدھر، پر جے تو کدھر تیرے اندر سردار والی کوالٹی ہوندی نا، سرداری دے جراثیم ہوندے، تے پھر تو میں نہیں سی آکھنا۔ بس مولویاں نوں بھی عادت ہوندی ہے، کوئی پوچھنا وڈا عالم، میں جی میرے تو وڈا اور عالم ہی کوئی نہیں ہے، میں سارے تو وڈا ایس پورے علاقے جی سب تو وڈا فقیر میں، آپ لیاؤ کسی نے میرے مقابلے کٹ کے ویکھ لو۔ ہاں جی، حالانکہ آپ لوگوں نے دس دینا کہ اللہ فرماتا ہے فوق کل ذی علم علیم، تیرے کو علم ہوئے تو یہ نہ آکھیں کہ میں سارے تو وڈا ہاں، اور میں قرآن دے وچ فرما رہا، رب ہو کے فرما رہا، اللہ فرماتا ہے فوق کل ذی علم علیم، میرے والے ویکھ، میں رب ہو کے فرما رہا فوق کل ذی علم علیم، میں ہر علم والے تو اتنے ایک وڈا بھی علم والا رکھیا ہے۔ لیکن نہیں ہو جدو جراثیم سرداری والے نہ ہون تے پوچھا سردار کون ہے اس قبیلے دا؟ علماء والے جراثیم ہون نا، اہل علم والے، اساں بڑے بڑے علم والے نو ویکھیا، کدی انہاں اپنی علم دا تذکرہ ہی نہیں کیتا۔ تے جو علم علماء والے جراثیم ہون تے کدی بھی نہیں آکھے گا سارے تو بڑا میں ہاں۔ فرمایا تیرے اندر سرداری دے جراثیم ہوندے نا تے تو کدی بھی یہ گل نہیں سی آکھنی کہ میں جی سردار ہاں۔ فرمایا میں دا لفظ تیرے منہ نکلنا ہی نہیں سی گا۔ اس راہ وچ پھل عاجزی نہیں تے پھل نظر نہ آدا ہوئے تے عاجزی ویکھ کے پتہ لگ جاندا ہے کہ پھل ہے وے۔ فرماندے نے ہاتھ تو آئے تے اسی تے جناب بڑے ندامت بھی تے خوشی بھی کہ پیر صاحب ہاتھ لا رہے ہیں۔ پھر انہاں کھانا کھلایا تے کہندے نے سرکار نے جدو کھانا تے بڑا بہترین کھانا ماشاءاللہ کھانا کھلا کے تے اس تو بعد پھر سرکار نے سبق پڑھایا طالب علماں نوں تے طالب علماں نوں سبق پڑھا کے تے کہندے نے آپ دا تبحر علمی سبحان اللہ ایسے ایسے نقطے بیان کیتے جڑے اساں پہلی باری سنے سن بخاری شریف دی آخری حدیث تے کہندے نے جدو فارغ ہوئے نا تے سارے طالب علماں نوں ایک ایک سوٹ بھی پیش کیتا، نال پیسے بھی پیش کیتے تے نال دعا بھی دیتی تے میں کہا جدو باہر جاندے ہون گے نا نکل کے ضرور کہندے ہون گے تیریاں تھک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کیسیاں سونیاں اداواں لے کڑیاں پیاریاں اداواں والا مرشد ملیا ہے۔ او دین پڑھن والیاں نو
5 روپے بھی عطا فرما دیتے، دین پڑھن والیاں نو کھانا بھی کھلایا، اللہ تے اندے رسول دا دین پڑھن والیاں دے خود ہاتھ بھی تلائے تے جان لگیا ہے کہ ایک سوٹ بھی بیچ کر دیتا۔ کیوں نہ آندے ہونگے تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، نالے مرشد دا دیدار سانو باہو تے لاکھ کروڑاں حجاں ہو۔ او فقیر دا حج، پیر حج فقیر پر آستانہ پیر، امیر جڑا اندے تے لازم ہے خانے کعبے جاوے حج ہوئے گا ہی تا، تے جڑا نہیں جا سکدا اللہ دے پیارے رسول فرمایا امی تے ابے دے چہرے نو ایک باری تک لیں گا، اور اتھے جان والا گارنٹی نہیں دے سکدا اوندا قبول ہویا ہے کہ نہیں ہویا۔ تو ماں تے پیو دے چہرے نو ایک باری محبت نال ویکھیں گا، فرمایا میں اللہ دا رسول ہو کے ضمانت دینا وا تینوں مقبول حج دا ثواب مل جائے گا۔ او امی دے ابے دے چہرے نو ایک باری پیار نال ویکھ لو، مقبول حج دا ثواب ملدا ہے۔ فرمایا میریاں حدیثاں ویکھو، میں اللہ دا رسول ہو کے اے دس رہا ہاں، اوے میریاں حدیثاں پڑھ لیا جے تے پاویں میرے دین دے عالماں نو پوچھ لیا جے، جیڑا شیخ ہے او جیڑا ظاہری علم دا استاذ ہے او بھی، جیڑا باطنی علم دا استاذ ہے او بھی، دعا دا مرتبہ امی تے ابے نالوں ود کے وے، جسمانی باپ نالوں استاذ تے شیخ دا رتبہ زیادہ ہے۔ احادیث میں بھی یہ بات موجود ہے، اور جناب جی علماء نے تمام نے بالاتفاق لکھیا، ایک پاسے باپ ہوئے ایک پاسے استاذ ہوئے، باپ نال استاذ دا رتبہ زیادہ ہے۔ میں سوچن تے مجبور ہو گیا، او جی امی ابے دے چہرے نو ویکھیا حج دا ثواب ملدا ہے، تے شیخ تے استاذ دے چہرے نو ویکھیا کنا کو ملدا ہوئے گا۔ تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، نالے حج اکبری۔ اے میں کیا حج اکبری کیوں آکھیا ہے؟ بھئی ابے تے امی دے چہرے نو ویکھو تے حج دا ثواب ملدا ہے، تے جندا مقام ابے نالوں بہت آئے، او جدوں اون دی زیارت کیتی جائے تے حج بھی اکبری ہوے گا، نالے حج اکبری، نالے عید ہو گئی، نالے حج اکبری، نالے عید ہو گئی۔ فرمایا فیصلہ کر دیاں گا، کوئی گل نہیں، آ جو میرے کل۔ علماء آئے، آپ نے انہاں دی خدمت کیتی، بٹھایا تے پوچھیا بھئی بیلیو روڑا کی ہے تہاڈا؟ انہاں کہا جی رویت باری دے امکان تے عدم امکان دے اوپر ساڈا جناب مناظرہ ہے، آپ نو اساں عرض کرنے واسطے آئے ہاں، ساڈے دلائل سن کے ساڈا فیصلہ فرما دیا جے۔ آپ نے فرمایا امکان دے قائل کون نے؟ او گروپ جڑا کہندا سی کہ اللہ دا دیدار ممکن ہے، انہاں ہاتھ چکے۔ فرمایا دوجی عدم امکان والے ہو گئے، جڑے عدم امکان والے نے نہیں مان دے انہاں نو فرمایا کہ بیلیو صرف 3 دن تساں میری خانقاہ تے رہنا ہے، ہر ویلے پاک وضو رہنا ہے، تیجے دن تو بعد میں مناظرہ تہاڈا سناں گا۔ انہاں کہا جی سانو قبول ہے، لنگر کھانا ہر چیز تھے اویلیبل، بستر بھی ملے گا۔ انہاں لوگاں نے خانقاہ تے رہنا شروع کر دیتا، پاک وضو، آپ دی اقتداء وچ نمازاں بھی پڑھن تے آپ دی زیارت بھی کرن تے جو ذکر اذکار حضور نے فرمایا آج اے کرنا کر دے رہ۔ جدو تیجا دن ہویا نماز پڑھ کے نکلے نے وجد تاری ہو گیا، کیف تے سرور وچ نے، کوئی ادھر پہ ڈگ دے کوئی ادھر پہ ڈگ دے، کیفیت تاری ہو گئی، بے ہوشی دے قریب پہنچ گئے۔ جدو افاقہ ہویا
اٹھے دے آ کے آپ دے قدماں تے ڈگ پے کہندے نے تھک کے اداواں میں مرید ہو گئی تھوڑیاں تھک کے اداواں. فرمایا کی بنیا؟ کہندے نے جی حضور اسی من گئے اساں جو ویکھنا سی ویکھ لیا. فرمایا مناظرہ کرائیے. انہوں نے کہا جی من جو گئے من گئے ہیں جی اسی ہار من گئے ہار من گئے. کسی آخیا سی ہارے دے گل ہیرا وہ ہے جی ہار تے جتے دے گل کوڈی ہارے دے گل ہیرا. انہوں نے کہا جی حضور ہار گئے ہیں. فرمایا ٹھیک ہے جی ماشاءاللہ جاؤ. تو انہوں نے کہا جی جانا کتنے ہوں؟ تورے چرن لگی اب کتنے جاؤں یہ پریتم ڈوراں گل پئیاں ہوں کتنے جانا ہے؟ فرمایا پھر اے جی حضور بیعت کر لو سانو. خواجہ علاؤالدین اتار نے انہوں نے بیعت کیتا تے وہ جننے بھی علماء سن سارے ہی آپ دے درویشاں میں شامل ہو. سن 1400 ہجری دے وچ آپ دا وصال ہے حضرت خواجہ علاؤالدین اتار دا. اور آپ دے بڑے اقوال معروف نے. مزار دے حوالے نال کسی نے پوچھا جی مزار تے جا کے صاحب مزار دے نال کیویں دا ایک ربط تے تعلق ہونا چاہیے اور کی اتھوں ملدا ہے؟ آپ دا فرمان ہے. فرمایا کہ اللہ دے ولی دے جدوں مزار تے جاندے ہو نا ایویں ہی تسی جویں زندگی دے وچ انہاں کول جاندے ہو اسی ادب تے احترام نال جاؤ تے فیض اتھوں اونا ہی ملے گا جنہ انہاں دے بارے تسی اعتقاد لے کے جاؤ گے. صرف ایک پردہ ہوندا ہے اور اس کے علاوہ کوئی نہیں. فرمایا اونا ہی فیض ملے گا جنہ اعتقاد لے کے جاؤ گے تے انہاں دے کولوں جا کے نا تے دنیا دیاں گلاں تے اوتھے جا کے انہاں دے توسل نال بزرگ نو سامنے رکھ کے انہاں دے توسل نال اللہ دی بارگاہ دے وچ دعا جدوں کرنی ہے نا تے پھر اللہ کولوں بھی اللہ نو ہی منگنا ہے. اے نکیاں نکیاں پیڑیاں پیڑیاں شیواں جڑیاں نے نا او نہیں. تو انہاں کہا جس لئے انہوں نے مانگ دے ہو تو انہوں نے کہو کہ جناب ساڑھے ذرا مہربانی فرماؤ ساڑھی نسبت تے توجہ کرو تے شفقت فرماؤ تے اوتھے بہ کے یا اللہ تیرے پاک تے نیک بندیاں دی بارگاہ وچ میں آ گیا ہاں بس تیرے کولوں تینوں ہی مانگنا تیرے کولوں تیرا پیار مانگنا تیرے کولوں تیرا کرم مانگنا وا تیرا فضل مانگنا وا بس تیری خوشی اور تیری رضا مینوں نصیب ہو جائے تیرا قرب مینوں نصیب ہو جائے. فرمایا پھر اس دعا دے وچ او جڑے مزار والے نے انہاں دی پھر پچھو سپورٹ شامل ہوئی. سن 1400 دے وچ آپ دا وصال ہویا. 802 ہجری سی 1400 عیسوی یعنی ہن 2000 عیسوی چل رہی ہے. یہ تقریباً اج تو 600 سال پہلے دی بات ہے. اگے پھر انہاں دے سن خلیفہ حضرت خواجہ یعقوب چرخی رحمۃ اللہ علیہ جڑے خاص خلیفہ سن حضرت محمد پارسا اور خواجہ یعقوب چرخی دو سن. ساڈا سلسلہ حضرت خواجہ یعقوب چرخی رحمۃ اللہ علیہ انہاں تو اگے چلیا ہے. محمد پارسا بزرگ سن جڑے انہاں دا پھر اگے اور سلسلہ سی. انشاءاللہ اگلے سلسلے کا بیان ہوئے گا. وما علیہ